خلقت نوں۔ شاباش، شاباش، توں شروع کر لیا۔ خالق دی دین اے، خلقت نوں دیندا اے نعمتاں رنگ رنگیاں۔ سائیں، انسان دی سوچ ہوئی اپنے لئی، سوچے مندیاں بھاویں چنگیاں۔ تے اوہنوں لوڑ دی تھوڑ ضیاء نہیں ہوندی، جیں کہیں دیاں خیراں منگیاں۔ انج لگدن رنگ اوہدی قسمت نوں، نہ اتھ تنگیاں نہ اوتھ تنگیاں۔ کہ مظلوم وی ہائیں، مقتول وی ہائیں، سائیں، مظلوم وی ہائیں، مقتول وی ہائیں، اساں گل پئی ہک زنجیر اچ ہائیں۔ سائیں، مظلوم وی ہائیں، بڑی مہربانی واسو بھائی۔ کہ مظلوم وی ہائیں، مقتول وی ہائیں، اساں گل پئی ہک زنجیر اچ ہائیں۔ سانوں اپنے آپ مرا چھڈیا اے، تائیں کسدے نت کشمیر اچ ہائیں۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ کہ مظلوم وی ہائیں، مقتول وی ہائیں، اساں گل پئی ہک زنجیر اچ ہائیں۔ سانوں اپنے آپ مرا چھڈیا اے، تائیں کسدے نت کشمیر اچ ہائیں۔ اور ودا مرضیاں نال توں کوہ قاتل، نہ اکھ اچ ہائیں، نہ نیر اچ ہائیں۔ جتھے فتوے لگدن جنگاں تے، اسی وسدے اس جاگیر اچ ہائیں۔ بڑی مہربانی جی، شکریہ۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر اک رضا گھلیسیں۔ سائیں، میں نہ ہوساں، بڑی مہربانی، بڑی مہربانی وسیم صاحب۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر اک رضا گھلیسیں۔ جیہڑے کھوہ وچ پیا سٹینا ایں، توں اسے کھوہ چوں بھرا گھلیسیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑیاں محبتاں۔ بڑی مہربانی سائیں، شکریہ۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر اک رضا گھلیسیں۔ جیہڑے کھوہ وچ پیا سٹینا ایں، توں اسے کھوہ چوں بھرا گھلیسیں۔ اور سائیں، تینوں جالے دی کی قدر اے، بہت شکریہ استاد جی۔ کہ تینوں جالے دی کی قدر اے، اجاں تاں بختاں دے چانن نی، انہیرا ہون دی دیر ہے، یا توں اپنے لیکھ اچ ضیاء گھلیسیں۔ بڑی بڑی مہربانی جی، شکریہ۔ کہ بھرم رکھ لے شریکاں وچ توں محفل نوں سجاون دے۔ بڑی مہربانی، شکریہ۔ میرے واسطے جی بڑی اعزاز دی گل ہے کہ میں نہ ہوساں تاں یاد امساں، توں میری ہر اک رضا گھلیسیں۔ جیہڑے کھوہ وچ پیا سٹینا، توں اسے کھوہ چوں بھرا گھلیسیں۔ اور سائیں، تینوں جالے دی کی قدر اے، اجاں تاں بختاں دے چانن نی، انہیرا ہون دی دیر ہے، یا توں اپنے لیکھ اچ ضیاء گھلیسیں۔ کہ بھرم رکھ لے شریکاں وچ توں محفل نوں سجاون دے، میرا دلبر کیڈا نازک زمانے نوں دساون دے۔ ہے جھٹ دا جھٹ گزر ویسی تے دل نوں چین آ ویسی، پیوا کے جام اکھیاں چوں ضیاء نوں جھٹ ڈلاون دے۔ کہ گلاں نال گویڑو ویکھے ہن، چوراں چوں گل کڈھ لیندن۔ چوراں چوں گل کڈھ لیندن۔ سائیں، گلاں نال گویڑو ویکھے ہن، چوراں چوں گل کڈھ لیندن۔ پھا پون وی گل جے راٹھاں دے، پئی گل دا ول کڈھ لیندن۔ اور سائیں، بنے اوکھ تاں بیلی بیلیاں کیتے، وت کئی کئی پل کڈھ لیندن۔ چنگے سجن ضیاء مجبوریاں دے ہر حال اچ حل کڈھ لیندن۔ سائیں، کہ انہاں بخت دے بیلیاں غربت وچ آ سنگت سنبھالی تاں خوش آں۔ بڑی مہربانی جی، شکریہ۔ کہ انہاں بخت دے بیلیاں غربت وچ آ سنگت سنبھالی تاں خوش آں۔ دینہہ ہریاں ای ویکھیا لگدیاں وچ، نہیں کوڑ پلالی تاں خوش آں۔ تے تیرے لکھ شکرانے رب سائیاں، ہیموں وقت مثالی تاں خوش آں۔ ضیاء ہر دی قسمت ہیرا نہیں لدھا سجن حلالی تاں خوش آں۔ اور اک مزاحیہ جیہا دوہڑا جی کہ جتھے میں وسداں کدی آ ویندوں، اے شہر وکھاونا تینوں۔ جتھے میں وسداں کدی آ ویندوں، اے شہر وکھاوݨا تینوں، اتھے رسے ہوئے اج وی رس ویندن، ضیاء خان مناوݨا تینوں۔ اور سائیں میں جنگلی دے ہک جنگل دی ریت اے، او ڈھنگ سمجھاوݨا تینوں۔ میرا دل آ کسے دینہہ کول بہا کے حقہ سجݨ چھکاوݨا تینوں۔ بڑی مہربانی، شکریہ۔ کہ میرے حوصلے نوں مجروح نہ کر، بھلا میں کوئی رات اچ ونجݨا ہے۔ میرے حوصلے نوں مجروح نہ کر، بھلا میں کوئی رات اچ ونجݨا ہے۔ گھنڈ جتنے ہی کر لے، بالآخر دلہن بارات اچ ونجݨا ہے۔ اور سائیں ڈھٹھے گھر چوں گھیل کے بت کملے نوں، کدے میں برسات اچ ونجݨا ہے۔ جداں لوڑ بݨی اوہدے سر دا صدقہ، ضیاء خان خیرات اچ ونجݨا ہے۔ کہ میری عمر الوں تے بچپن ہے، بھارے بھار چوائے نی واہ قسمت۔ سائیں جتھوں جھٹ وی پھٹن قیامت ہا، میرے سجݨ رسائے نی واہ قسمت۔ کہ نہ تک پوندی جنہاں لوکاں تے، اوہے لوک ہسائے نی واہ قسمت۔ چا ہجر ضیاء نوں مونجھ کیتا، دکھ ڈھیر وکھائے نی واہ قسمت۔ کہ توجہ ہے جی، کہ محترم، محترم، تیں جیہا کوئی نفاست دا رنگ لدھا کوئی نہیں اسانوں چودھاراں دے وچ۔ محترم، تیں جیہا کوئی نفاست دا رنگ لدھا کوئی نہیں اسانوں چودھاراں دے وچ۔ اور تیرے ویکھن نوں آ پریاں کوہ قاف توں نت کھلو ویندیاں ہن قطاراں دے وچ۔ سائیں تیرے ویکھن نوں، تیرے ویکھن نوں آ پریاں کوہ قاف توں نت کھلو ویندیاں ہن قطاراں دے وچ۔ اور ہس پویں تاں زمانے تے پھل کردے ہن۔ سائیں ہس پویں تاں زمانے تے پھل کردے ہن۔ آ ویندا ہے نکھار انج بہاراں دے وچ۔ اور انج دا سوہݨا ہے توں اس زمانے دے وچ، جیویں سوہݨے یا سوہݨی کبھاراں دے وچ۔ سائیں انج دا سوہݨا ہے، بڑی مہربانی، کہ انج دا سوہݨا ہے، انج دا سوہݨا ہے توں اس زمانے دے وچ، جیویں سوہݨے یا سوہݨی کبھاراں دے وچ۔ اور جیویں مجبور قیدی کوئی پنجرے دے وچ، خواب ویہندا ہے ڈاراں ہزاراں دے وچ۔ سائیں تینوں ڈٹھا تاں اج سانوں پک ہو گیا، پھل کیویں سوہݨے لگدے نے خاراں دے وچ۔ اور سائیں سمجھیں ہوچھا ہوچھکا توں بھل کے وی نہ، فرق واضح ہے، فرق واضح ہے گھر تے بازاراں دے وچ۔ عرض کردا ضیاء کوئی ہمتال نہ، عرض کردا ضیاء کوئی ہمتال نہ، گݨ رکھیں میری اپݨے یاراں دے وچ۔ سائیں کہ اس خط وچ لکھیا بھئی کوئی نہیں ولنا۔ اس خط وچ لکھیا کوئی نہیں ولنا، اکا رکھ نہیں ساڈیاں تانگھاں۔ لاغرض کدی آ ویکھیں آ اکھیاں چوں لڑھدیاں کانگاں۔ اور سائیں مینوں اودرا مار ضیاء گھتے ای، اوہدا ہجر مریندا اے ڈانگاں۔ واہ قسمت ہوندیاں سجناں دے، اج میں بے وارثاں وانگاں۔ کہ نہ بھوگنے، سائیں آخری بند، کہ نہ بھوگنے بھوگ جدائیاں دے، تے نہ ہجر دے ساہنے دکھ ہوندے۔ ہوندی ٹھاٹھ ضیاء میرے بختاں دی، بھائیوال وٹائے نہ مکھ ہوندے۔ اور سائیں اسے سوچاں چ، اسے سوچاں چ اندروں انج کھاداں، جیویں یار پرانے رکھ ہوندے۔ اوہدی جرات آئی مینوں چھڈ ونجیا، میرے نال جے اگلے سکھ ہوندے۔ والسلام۔